أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم آمنت بالله صدق الله العظيم بندے آجے بندے آندے کامی آویں گا رب کولوں جنت ضرور پاویں گا بندے آجے بندے آندے کامی آویں گا رب کولوں جنت ضرور پاویں گا اوے پہلا حق ماں پیانو راضی رکھنا خدمت کر کے نہ کدی اکنا ماپے جینے راضی رب راضی پاویں گا ماپے جینے راضی رب راضی پاویں گا رب کولو جنت ضرور پاویں گا بندے آجے بندے آندے کامی آویں گا رب کولو جنت ضرور پاویں گا بھوکے آندے اتے جو احسان کریدا یتیماں تے غریباں دا جو پیٹ بھردا بھوکے آندے اتے جو احسان کریدا یتیماں تے غریباں دا جو پیٹ بھردا محشر نو نبی سونا گل لاوے گا محشر نو نبی سونا گل لاوے گا رب کولو جنت ضرور پاویں گا بندے آجے بندے آندے بندے آجے بندے آندے کامی آویں گا رب کولو جنت ضرور پاویں گا عشر زکات کڈ حق غریب دا اوے تینوں مل جانا جو تیرے ہے نصیب دا عشر زکات کڈ حق غریب دا اوے تینوں مل جانا جو تیرے کے نصیب دا جہنم دی آگ کولو بچ جاویں گا جہنم دی آگ کولو بچ جاویں گا رب کولو جنت ضرور پاویں گا بندے آجے بندے آندے بندے آجے بندے آندے کامی آویں گا رب کولو جنت ضرور پاویں گا ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ تساں اور میرے پیر و مرشد خاتم النبیین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہو انہوں صاف چلانے سادہ آواز تھوڑی کھول دینی گلا نہ کھچے میرے دوستو بھائیو بزرگو قابل احترام عزت لائق اسلامی روحانی پردہ نشین میری ماں اور بہنوں
اللہ وحدہ لا شریک دا بہت بڑا احسان ہے جس اللہ تعالیٰ نے دنیا دی بھیڑ نو نکال کے اپنے پاک اور مقدس گھر اندر جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنا دی توفیق نصیب فرمائی۔ دعا ہے اللہ تعالیٰ ساڈا آنا بیٹھنا قرآن و حدیث کی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ اللہ پاک ساڑیاں کمیاں کوتاہیاں کمزوریاں غلطیاں خطاواں اپنی رحمت دے نال معاف فرمائے۔ آج دا اے عظیم پروگرام جو کہ برادر مکرم حضرت مولانا قاری منیب الرحمان صاحب، برادر مکرم حافظ محمد سعید صاحب، دیگر دوست احباب جنہ دوستاں نے مل کے اس بزم نو سجایا، اے دے اندر تعاون کیتا، حصہ پایا، کھانا تیار کیتا، اللہ سارے بھائیاں دے کاروبار اندر مال و جان اندر رزق اندر خیر و برکت دا نزول فرمائے، اور جتنے ماشاءاللہ علاقہ بھر دے معزز علماء کرام تشریف لے آئے، اللہ تعالیٰ تمام دینی خدمات اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ انسان ہوندے ناتے کوئی کمی ہو جائے کوئی تائی ہو جائے میرا مالک درگزر فرمائے۔ اس مسجد نو تسی بڑا سونا بنایا ہے، مسجد دیاں بنیاداں رکھن والے جو دنیا تو ٹر گئے اللہ کروڑ جنت عطا فرمائے، جو موجود نے اللہ صحت ایمان والی شان والی لمبی زندگی عطا فرمائے۔ قرآن مجید اندر اللہ رب العالمین نے ایک ایسی آیت کریمہ دا نزول فرمایا کہ جدے بارے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ اس آیت نے میں نو بڑی امید لگا دیتی ہے کہ اللہ اپنے بندیاں تے درگزر فرمائے۔ اللہ تعالیٰ نے دے اندر بڑی شفقت اور بڑی مہربانی دا ذکر فرمایا ہے۔ دنیا تے تے نظام انجے گھر وچ اگر پتر دا جھگڑا ہو جائے، باپ دا گستاخ ہوئے نہ فرمان ہوئے یا آنکھیں نہ لگے گل نہ منے تے باپ اکیا تکیا کدے نہ کدے لڑکے انہوں کہندہ جان نکل جا تو میرا پتر ہی نہیں، نکل جا میرے گھر۔ ماں ہے نا ماں جنہیں 9 مہینے پیٹ وچ رکھیا بڑیاں تکلیفاں نال جنم دیتا، حملتہ امہ کرہا ووضعتہ کرہا وحملہ وفصالہ 30 شہرا، بڑیاں تکلیفاں نال پیٹ وچ رکھیا تے بڑیاں تکلیفاں نال جنم دیتا تے پھر 2 سال تک دودھ پلایا، پھر انگلی نہ لا کے ٹرنا سکھایا، بولیاں سکھائیاں، ادھر کملیاں رملیاں مار دی رہی تاکہ بولن لگ جائے۔ او پتر جنہوں سانبیا پالیا جوان کیتا جے ماں دے آنکھیں نہ لگے، ماں دا گستاخ ہو جائے، ماں دا نہ فرمان ہو جائے، کدے نہ کدے ماں آکے کہیں دیئے جا تو میرا پتر ہی نہیں۔ مالک کائنات کتنے مہربان، اللہ تعالیٰ فرمان دینے محبوب جی کہہ دیو انہاں بندیانوں میرے بندیانوں قُلْ يَا عِبَادِيَ الَّذِينَ أَسْرَفُوا عَلَىٰ أَنفُسِهِمْ، انہاں میرے بندیانوں آکھو میرے بندے جڑے اپنیاں جاناں تے ظلم کر بیٹھے نے، او میرے بندے جڑے چوریاں کر دینے ہے تے میرے ہی نینا، شراباں پین دینے ہے تے میرے ہی نینا، جوا کھیل دینے ہے تے میرے ہی نینا، ڈاکے مار دینے پر ہے تے میرے ہی نینا، ظلم و نقل ہو جان دینے ہے تے میرے ہی نینا، سیاتیاں کر بین دینے ہے تے میرے ہی نینا، علا انفسہم جڑے اپنیاں جانا تے ظلم کر بیٹھے نے، او گنہگار، او سیاکار، او خطاکار، انہاں نو آکھو لا تقنطوا من رحمت اللہ، میری رحمت تو میوس نہ ہو، نہ امید نہ ہو، اے نہ سوچیا کرو ہون میں کیویں رب دے در تے جاواں، پتہ نہیں معاف کرے گا نہیں کرے گا، پتہ نہیں میرا کی بننا ہے، یا اپنے اندر ایک گل بٹھا لینی بھی مینوں تے انہیں معاف کرنا ہی نہیں، یا ایک گل سوچ لینی میں تے ایڈا باغی ہو گیا میں تے پکا ہی جہنمی ہاں، یا ایک گل سوچ لینی میں تے جنت دی خوشبو بھی نہیں لبنی، میں تے فلاں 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 گناہ کر بیٹھا ماں، ایک گناہ ماں تو میں تے توبہ نہیں کیتی اور میرے رب نے میں معاف نہیں کرنا، انج دیاں سوچاں نہ سوچیا کرو۔ نبی پاک صلی اللہ
علیہ وسلم فرماندے نے کہ زمین و آسمان دے درمیان دا خلا بھی اگر گناہاں نال پور ہوئے تے بندہ دل لگی نال دل جمی نال سچے دل نال اپنے رب نال گلاں کرے تے رو پوے تے ہار جائے ہار من لے او دا ہار مننا او دا رونا او دی اکھ وچوں آنسو دا گرنا اونوں خوشک رب بعد اندر کردا ہے تے او دے گناہاں نوں اللہ پہلے معاف فرما لا تقنطوا من رحمت اللہ گنہگارا واسطے امید دی کرن ہے یہ آیت اللہ توبہ کرنے والا بنائے اللہ استغفار کرنے والا بنائے رب دی رحمت تو میوس ہے نا امید ہے نہیں ہونا اللہ فرماتے ہیں معافی مانگتے صحیح میں یہ نہیں آکھنا بھی 17 سالہ دے گناہ نے نا 10 سالہ چ معاف کراں گا انج بھی نہیں آکھدا بھی 80 سال دے گناہ نے نا 50 سالہ چ معاف کراں گا انج بھی نہیں کہندا کہ ہن ایک ہفتہ تینوں روزانہ 5 وقت دیاں نمازاں پڑھ رو ترلے پا لکیراں کڈ منتاں کر پھر میں سوچاں گا معاف کرنا ہے کہ نہیں تو آگے ہے نا آگے ہے نا پہنچ 50 سال بعد ہی آیا ہے 60 سال بعد ہی آیا ہے اوہ آیا ہے نا تینوں پتہ ہے میرا رب ہے میرا خالق ہے میرا مالک ہے ہار گئے ہے نا ہار مان لیا نا معافی مانگنا تیرا کام ہے ان اللہ یغفر الذنوب جمیعا میں اللہ تیری زندگی دے سارے گناہ معاف کر دے جیڑا ایڈا مہربان ہے او دے کولوں اسی معافی بھی نہیں مانگ سکتے جیڑا معافی کیڑا جیڑا انتظار کر روزانہ تہجد ٹائم آسمان دنیا تے آگے گنہگاراں دے انتظار کرتا ہے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے فرمانے توجہ کرنا مالک کائنات فرماتے نے قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ اللہ رب العالمین اعلان فرمان دینے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریاء والی بطحا بدر الدجا شمس الضحا خیر الورا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر دا نام اس میں گرامی آوے میرے پیغمبر تے محبت دینال پیار دینال ادب دینال احترام دینال درود پڑھنے سونے نبی پاک دے درود پڑھے گا اللہ تعالیٰ تیرے کاروبار اندر مال و جان اندر خیر و برکت دا نزول فرمائے گا اگر دکان اندر برکت نہیں میرے مصطفیٰ تے درود پڑھے کر اگر کار اندر برکت نہیں میرے مصطفیٰ تے درود پڑھے کر اگر پریشانیاں نہیں جان دیاں میرے مصطفیٰ تے درود پڑھے کر اگر دکھی بڑھائیں میرے مصطفیٰ تے درود پڑھے کر اگر بیماریاں نے گھیرا پا لے آوے میرے مصطفیٰ تے درود پڑھیا کر اگر فصل اندر برکت نہیں ہوندی میرے مصطفیٰ تے درود پڑھیا کر اگر کام دنیا تو رخصت ہوا زبان تے کلمہ شہادت جاری ہو جاوے میرے مصطفیٰ تے درود پڑھیا کر اگر کام قبر اندر جاواں قبر تیرے میرے باپ تے روشن ہو جاوے میرے مصطفیٰ تے درود پڑھیا کر اگر چاہنے قیامت والا دن ہوئے میدان محشر لگا ہوئے جدو کتے بھی سایہ نہیں ہونا اللہ اپنے عرش کا سایہ نصیب کرے میرے مصطفیٰ تے درود پڑھیا کر اگر چاہنے قیامت والے دن جدو تیاں پترہ کام نہیں آنا پیڑا پراما کام نہیں آنا ادو مصطفیٰ میری سفارش کر دیں پھر میرے مصطفیٰ تے درود پڑھیا کر اگر چاہنے قیامت والے دن جدو سورج قریب ہوئے گا لوگاں تے غشی ساری ہوئے گی لوگ پسینیاں میں جو ڈبے ہونگے پانی طلب کرنگے پر سوائے حوض کوثر دے پانی نہیں ہوئے گا اگر چاہنے ہو دو نبی پاک دی اتھاں دی جو جامع کوثر مل جائے پھر میرے مصطفیٰ تے درود پڑھیا کر اگر چاہنے رب جنت بھی دے دے وے جنت دے اندر سونے مصطفیٰ دا گوانٹ بھی مل جائے پھر میرے نبی تے درود پڑھیا کر سچ فرمایا مالک کائنات نے ان اللہ و ملائکتہ
ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ نبی پاک تے درود پڑھو گے اللہ جنت بھی دے گا تے جنت وچ سونے نبی دا گوانڈ بھی دے گا۔ اپنے جٹکے بندیاں دے نالے چوپڑیاں نالے جنت تے نالے نبی پاک دا او کیڑا خوش نصیب بندہ ہوئے گا۔ اللہ سب نو ساتھ نصیب فرمائے۔ رب دا قرآن کے اشارے کردا، رب بھی حضور تے درود پڑھدا۔ رب دا قرآن کے اشارے کردا، رب بھی حضور تے درود پڑھدا۔ آؤ اج ذکر حبیب کریے، رج رج سونے تے درود پڑھیے۔ رب دس درجے بلند کردا، رب بھی حضور تے درود پڑھدا۔ رب دا قرآن کے اشارے کردا، رب بھی حضور دے درود پڑھدا۔ انعام رب انج دا کمال کر دے، جنت وچ آقا دے او نال کر دے۔ انعام رب انج دا کمال کر دے، جنت وچ آقا دے او نال کر دے۔ اوتھے بھی رواں میں درود پڑھدا، اوتھے بھی رواں میں درود پڑھدا۔ رب دا قرآن اشارے کردا، رب بھی حضور تے درود پڑھدا۔ رب دا قرآن اشارے کردا۔ پھر کہہ دیو میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا۔ مالک کائنات فرماتے نے اے میرے پیغمبر اونا میرے بندیاں نو کبو نا جڑے اپنی جاناں تے ظلم کر بیٹھے نے، بڑے گنہگار بندے نے، بڑے سیاکار بندے نے، بڑے خطاکار بندے نے، پر ہے تے میرے بندے نے نا۔ اونا میرے بندیاں نو آکھو جڑے اپنی جاناں تے ظلم تے زیادتیاں کر بیٹھے نے، لا تقنطو من رحمت اللہ، میری رحمت تو میوس نہیں ہونا، میری رحمت تو نا امید نہیں ہونا۔ وقت مالک کڈا مہربان ہے، اے نوجوانو سونا خالق کڈا مہربان ہے۔ اللہ نے کدے انج نہیں آکھیا اج فجر نہیں پڑھی میں تینوں صبح دا ناشتہ نہیں دینا۔ اللہ نے کدے اے نہیں آکھیا اج ظہر نہیں پڑھی میں تینوں کاروبار ہی نہیں دینا۔ اللہ نے اے کدے نہیں آکھیا اج عصر نہیں پڑھی میں تیرے بچیاں دی تیاڑی نہیں دینی۔ اللہ نے اے نہیں آکھیا اج مغرب تے عشاء نہیں پڑھی میں تینوں رات دا ڈنر نہیں کرن دینا۔ اللہ نے اے نہیں آکھیا تو کدے تہجد نہیں پڑھی میں نیند نو تیرے تے تاری نہیں ہون دینا۔ اللہ رب العالمین تے بڑے مہربان نے، پتہ ہے سنا مالک کڈا مہربان ہے۔ اللہ اپنے بندیاں نال کنا پیار کرنے والا ہے، اللہ اپنے بندیاں نال کنی محبت کرنے والا ہے۔ حکایات صالحین اندر لکھے ہے حضرت جناب عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دا دور ہے، ایک بندہ گانا گان والا گانا دور نکل جانا مدینیوں دور علاقیاں دے اندر گانے پنڈاں دے اندر گانے شادیاں دے موقعیاں تے گانے بچہ پیدا کروں دی پیدائش تے گانے بڑی پیاری آواز والا لوگ انہوں پیسے دیتا کر دے سن، ایک گانے گایا کردہ وقت گزردیاں آواز خراب ہو گئی، آواز بند ہو گئی۔ اور جڑے محبتاں نچھاور کر دے سن انہوں نے تعلق چھڑ دیتے نے، کر دے حالات بگڑ دیاں۔ ایک دن آیا کار وچ راشن کوئی نہیں، دیاری کر نہیں سکتا، عمر گزر گئی۔ دوسرا دن آیا بچے بھی بھوکے آپ بھی بھوکا، تیسرا دن آیا بچیاں دی حالت بھی خراب ہے، بی بی دی حالت بھی خراب، آپ بھی بڑی طبیعت ناساز ہو گئی، 3 دن دا کھانا نہیں کھایا۔ آندے ہون میں کی کرا خیال کر دیاں کہ دے دروازے تے جاواں جڑا کچھ دے دے وے۔ آندے چل یار مسجد نبوی اندر جانا وا،
چیک کر لیں. میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دینا محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا میں عرض کر رہا سا سونا مالک اپنے بندیاں نال کنا پیار کردا وے. اے بندہ بڑا گنہگار ہے سیاکار ہے خطا کار کدے مسجد آئے ہی نہیں اج لوڑ پئیے نا کھانا نہیں ملیا بیلی چھڑ گئے یار چھڑ گئے بلان والے چھڑ گئے آواز خراب ہو گئی گلا خراب ہو گیا کار بچے بھی آپ بھی پکھا بیوی بھی پکھی 3 دن گزر کے حالت خراب ہونے لگی آندہ چل اور کسی نو تے میں جاندا کوئی نہیں میں اللہ دے در تے جانا وا اللہ دے گھر جانا وا مسجد نبوی اندر جا کے نفل پڑھاں گا اوتھے دعا کر دیاں گا این چل دیاں جدو جنت البقیع دے قریب آیا نا انہاں چاڑی اندر داخل ہویا سامنے نبی پاک دی مسجد نظر آئی اکھاں برسن لگ گئیاں نے آندہ یار کیڑے منہ نال جائیں گا کیڑے منہ نال جائیں گا ساری زندگی دیو دیاں بغاوتاں کرتا رہے ہیں ساری زندگی دیو دیاں نافرمانیاں کرتا رہے ہیں ساری زندگی دیو دے گھر بڑے نہیں آج لوڑ پئیے دیو دے دروازے تے چلے ہیں تے جے میں مسجد کے آتے لوگ مینوں کی کہیں گے او سکتا ہے مینوں کے بڑا نہیں نہ دے او سکتا ہے لوگ میرا مذاق ہی بناویں ایتھے ہی بہ کے مانگ لینا وا جے مل گیا تے ٹھیک ہے جے نہ ملے آتے کسی نو پتا تے نہیں چلے گا اے چاڑیاں تھلے بیٹھے ہی رون لگ گئے تے اپنے رب نال گلاں پیا کردا ہے آندا یا اللہ 3 دن گزر گئے نہیں اللہ کھانا کوئی نہیں او کھاندا اللہ میرے بچیاں نے بھی کچھ نہیں او کھاندا اللہ میری بیوی نے بھی کچھ نہیں کھاندا اللہ میں بھی کچھ نہیں کھاندا اللہ سنیا روٹی چاہیے اللہ کھانا چاہیے میرے بچیاں واسطے اللہ رزق چاہیے میرے گھر واسطے ایتھے کھانا پیا منگدا چاڑیاں تھلے بہ کے چاڑیاں تھلے بہ کے کھانا پیا منگدا ہے ادھر حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نو غیبی آواز آئیے عمر جلدی جا فلاں چاڑی اندر میرا بندہ کھانا پیا منگدا ہے فلاں چاڑی اندر میرا بندہ روٹی پیا منگدا ہے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ چل پے چلدیاں جدو انہاں چاڑیاں دے قریب پہنچے نے نا اس بندے دیاں نظران پہ گئیاں امیر المومنین آ رہے نے اگر عمر نے مینوں ویکھ لیا حضرت عمر قید بھی کرنگے حضرت عمر کوڑے بھی مارنگے کتے جلا وطن ہی نہ کر دیں حضرت عمر نو ویکھ کے بندہ دوڑ پہ آوے تے جناب عمر رضی اللہ تعالیٰ نو آپ فرماندے نے بزرگو ٹھہر جاؤ نا تسی اللہ کو کھانا مانگ رہے سو اتنی گل سنی تھی اوتھے ہی قدم رک گئے میں رب نال گلاں پیا کردا سا عمر بن خطاب نو کیویں خبر ہو گئی جی میں ہی کھانا مانگ رہا سا 3 دن گزر گئے نے میرے بچیاں نے کچھ نہیں کھادا حضرت عمر فرماندے نے مینوں غیبی آواز آئی ہے میرا بندہ کھانا پیا مانگدا ہے میرے بندے نے کچھ نہیں او کھادا عمر او دے واسطے کھانے دا بندوبست کر دے اتنی گل سنیے تے مسجد نبوی ول دوڑ پیا وضو کیتا تے رب دے سامنے رون لگ گیا
اللہ جے تے میں توبہ بھی نہیں کی تھی اللہ جے تک تے میں ہار بھی نہیں سی منی اللہ میں تے تیرے گھر بھی کدے نہیں سی آیا اللہ میں تے معافیاں بھی نہیں سن منگیاں اللہ میں تینوں ساری زندگی رساندا رہیا اللہ ساری زندگی تینوں ناراض کرتا رہیا ربا جے تک تے میں اے بھی نہیں سی آکھے اللہ اج دے بعد گانا نہیں گاندا مالکا تو گنہگار نال اتنا پیار کرنا ہے جیڑا ہووے ویکھ اودے نال کنا پیار کردا ہوئے گا جیڑا تیریاں منن والا ہے اودے نال کنا پیار کردا ہوئے گا اوے نوجوانو او تے مالک ایڈا مہربان ہے او تے مالک انیاں محبت کرن والا ہے سچ فرمایا مالک کائنات نے قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا اللہ اپنے بندیاں نال محبت کر دینی اللہ اپنے بندیاں نال او گنہگاراں نال اینا کر دینے تے جے او دا بن جائے مولانا بابا عبداللہ گرداسپوری رحمہ اللہ جتھے لیٹے نے انہاں دی قبر تے کروڑ حرام دا نزول فرما آپ فرمایا آپ نے فرمایا کر دے سن کہ او کسے پنڈے چور آ گئے چور انہاں پنڈ کسے گھر چوں چنگا سونا شونا لٹ لیا مال لٹ لیا تے پنڈ والے نوں پتہ لگ گیا پنڈ والے منگر تے چور اگے انہاں نے ویکھیا جدوں پنڈ وچ گھیر گئے ہاں نس نہیں سکدے او چھتی چھتی مسجد وچ بڑے تے او جڑی گٹھڑی سی انہاں نے اندر سٹ دی تھی تے باہر چھتی نال نماز نہیں پڑھی نماز بھی ہونے نہ لگے بڑے حاجی نے بڑے نیک نے جو پیچھے وار بھی آ گئی مسجد وچ بڑے نا ان ایک بندے نے کہا اے ہی نے او دوجے نے کہا چپ کر ہوئی بولے تے اللہ والے نے اے تے اللہ والے نے کچھ نہ ٹھی او کتے اگے لنگے ہونے نے او اگے نس گئے چور سجدے پہ گئے چور سجدے پہ گئے آدھے نے یا اللہ نہ وضو کیتا نہ نیت کیتی نہ توبہ کیتی نہ استغفار کیتا اللہ سی جھوٹے موٹھے کھڑے سا اتنی لاج رکھی جے سچے سچے تیرے ہو جائیے تے کنی لاج رکھی جھوٹے موٹھے کھڑے سا تے اینا بھرم رکھے جے سچی سچی تیرے ہو جائیے تے کنیاں مہربانیاں کریں دعا کرو اللہ سانو سچیاں سچیاں اپنا بنا لے سارے کہہ دے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا اللہ دی طرف آؤ نا اللہ دی طرف اے نوجوانوں اکاسی دیو باشیو ارد آگے تمانے والے ہو معزز مہمانوں کدے کدے ساری زندگی بندہ تقریراں سندا رہندا ہے ساری زندگی دا بعد اثر نہیں کردا کدے کدے ایک آیت قرآن دی بندے دی زندگی بدل کے رکھ دیندی ہے توجہ کرنا غور کرنا زمانے دا بڑا بڑا ڈاکو ڈاکو چوریاں کرنے والا آج کل بھی بڑے ڈاکو نے کئی کچھے دے ڈاکو بندے اغوا کر کے پیسے لین والے تے کئی جناب نہ ٹیکسی اسٹینڈ تے ڈاکو ہندے نے اے لوگاں دے کولو پتھاں لین والے بساں والیاں کولو رکشیاں والیاں کولو عجیب رنگ دیاں ڈکیٹیاں کئی موبائل فون تے دھوکھاں دے کے ڈکیٹیاں کر دینے تیرا انعام نکلے ہے میں تینوں گفٹ دینا چاہنا وا اے بھی بڑے بڑے ڈاکو نے ڈاکواں دا انداز مختلف ہے کئی راما تے کھڑے ہو کے لٹ دینے کئی موبائلاں تے لٹ دینے کئی دھوکھاں کر کے لٹ دینے اس دور دا بڑا بڑا ڈاکو ہے تے بڑا بڑا چور ہے یہ نام تو لوگ ڈردے سن کسے گھر چلے آ جانا کسے بندے نے انہیں آکھنا میں فضل بن ایاد دا بندہ ہاں انہیں آکھیا 10,000 دے دے 20,000 درہم دے دے انہیں چوک کے دے دینے کتے فضل آپ نہ آ جائے ورنہ سارا مال ہی چلا جائے گا سارا مال ہی لوٹ کے لے جائے گا ایک دن مکبری ہو گئی فضل بن ایاد نو کسی نے دسیا فلاں گھر اندر بڑا مال ہے اس گھر وچ سونا بڑا ہے اودے وچوں سونا لوٹ لو مال لوٹ لو انہیں اپنے سپاہیاں نو نال لے آوے چلدیاں ادھی رات دا ویلا ہے اس مقام دے قریب آئے نے پلان بن گیا پہلے مکان اندر میں داخل ہوواں گا فضل بن ایاد داخل ہوئے گا پھر دروازہ کھولا
گا باقی سارے بھی اندر آ جان گے جی جی ٹھیک ہے فضل بن عیاض ادھی رات دا ویلے اس مقام دی چھت دے مقام دی چھت تے چڑھیا یا ایدی دیوار تے چڑھ گیا جدو دیوار دی بلندی تے پہنچے آوے اندر کار دے اندر کاردہ مالک اللہ دے قرآن دی تلاوت پیا کردہ ہوئے اے مسجد اندر بھی تلاوت ان دیئے نا کاری منیب الرحمن صاحبی بچیاں نو کلاس سکھان دینے نا قرآن دیاں سورتاں سکھان دینے قرآن مجیدیاں آیات سنا دینے اللہ دے بندیاں نال محبت کریا کرو قرآن اکرام تے خرچ کریا کرو علماء اکرام تے خرچ کریا کرو اے رب دی راول بلان والے توڑے بچیاں نو دین سکھان والے توڑے بچیاں نو کاری بنان والے توڑے بچیاں نو حافظ بنان والے توڑے بچیاں دی تربیت کرنے والے اینا دا خیال کریا کرو میں جڑی بات رد کر رہا سا کدے کدے بندہ سارا قرآن پڑھ دے تے اثر کوئی نہیں کدے کدے ایک آیت بندے دی زندگی بدل کے رکھ دیں دیئے فضل بن عیاض اپنے مقام دی جناب نہ اس بندے دے دیوار تے پہ چڑھے آوے مقام دی دیوار تے ویکھ دے اندر قرآن پہ پڑھ دے مالک تے تلاوت کر دیاں سورہ حدید دی تلاوت شروع ہو گئی اس آیت تے پہنچے آوے ادھر فضل بن عیاض کر ٹپن لگ گئے ادھر آیت آگئی علم یعنی للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ کیا ایمان والے آتے اجے وقت نہیں آیا انہاں دے دل اللہ تو ڈر جان انہاں دے دلہ میں اللہ دا خوف آ جائے انہاں دے دلہ اندر اللہ دا ڈر آ جائے ادھر اندر ٹپن لگے نے ادھر آواز آ گئی کیا ایمان والے آتے اجے وقت نہیں آیا کہ اللہ دا خوف انہاں دے دلہ میں جا جائے انہاں دے دل اللہ تو ڈر جان اتنی آیتی سنیے اے جو واپس چھلانگ لگا دی تھی کروبا کے راہ گئے اوتھے پہ کے زمین تے اپنا دل پھڑ لیا نالے روئی جاندے نے نالے آندے نے کیوں نہیں یا اللہ کیوں نہیں یا اللہ اللہ وقت آگے ہے اللہ وقت آگے ہے کہ تیرے تو ڈر جاواں اللہ وقت آگے ہے کہ توبہ کر لواں اللہ وقت آگے ہے کہ تیرا ذکر کر لگ جاواں اللہ وقت آگے ہے تیرے کو معافی مانگ لواں اللہ نے یقین للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ اللہ آگے ہے وقت اللہ تیرے تو ڈرم دا وقت آگے ہے اللہ توبہ کرم دا وقت آگے ہے اللہ گناہ چھٹن دا وقت آگے ہے اللہ چوریاں چھٹن دا وقت آگے ہے اللہ زیادیاں تو باز رہن دا وقت آگے ہے اللہ میں ڈر گیا ہوں اللہ میں ڈر گیا ہوں اللہ تیری وقت تو ڈر گیا ہوں اللہ تیری عذاب تو ڈر گیا ہوں اللہ تیری سختیاں تو ڈر گیا ہوں اللہ تیرے غصے تو ڈر گیا ہوں اتنا بادشاہ ربی کل شدید اللہ دی پکڑ بڑی سخت ہے اللہ میں تیری پکڑ تو ڈر گیا ہوں تے نال دے سپاہی کہیں دینے نال دے سپاہی کہیں دینے حضور کی بن گیا آمدہ لوگوں میرے رب نے بندل انج لگ جائے جو کلام کر لے آئے کہ میں ڈکیٹی کرن لگا سا اگرو آواز آ گئی کیا اجے تیرے تے وقت نہیں آیا کہ تیرا دل ڈر جائے اللہ تو تینوں رب دا خوف آ جائے اللہ دا ڈر آ جائے پھر ڈر کے اللہ تو توبہ کی تھی تے پتہ ہے نا پھر انج کر کے نیک بن گئے پڑھدیاں دین سکھدیاں اللہ دے سامنے روندیاں پھر بیت اللہ دے اندر آ گئے پھر لوگاں نے کوئی مسئلہ پوچھنا ہوندا فضل بن عیاض کو پوچھیا کر دے کوئی مشورہ کرنا ہوندا فضل بن عیاض کو کریا کر دے رب نے انج کر کے توبہ قبول کر لئی میرے دوستو بھائیو بزرگو اسی بھی گنہگار اسی بھی سیاکار اسی بھی خطا کار سانو بھی چاہیے اپنے گناہاں تو توبہ کر لئیے اودی رحمت تو میوس نہ ہوئیے اودی رحمت نہ امید نہ ہوئیے جس مالک نے فرمایا یا ایوہ الذین آمنوا توبو الاللہ توبتا نصوحا جس مالک نے فرمایا ایمان آلیا توبہ تے کر پر کر پکی سچی دا دپا نہ لا اپنے رب نال دا نہ لا تو پکا ہو جا تے میں رب تینوں جنت دے دیا عسى ربكم ان يكفر عنكم سيئات
وَيُدْخِلَكُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ۔ وہ ایڈا مہربان ہے یار، تیرے میرے آنے چ دیر ہے، او دے معاف کرن وچ دیر ہے۔ دعا کرو اللہ اپنے سامنے رون والا بنائے، اللہ گڑ گڑان والا بنائے۔ مدینہ منورہ دے اندر نا اللہ تانوں مدینے لے جائے تے سارے انہوں لے جائے، جنہ آمین آکھی انہوں نے اللہ پکا ہی لے جائے، جنہ کنجوسا نہیں آکھی اللہ انہوں نے بھی لے جائے۔ کیوں جی دعائج کڑا مل لگنا ہے۔ سانو بیت اللہ چ غلامی مالکا، مدینے دا دیدار کرامی مالکا۔ سانو بیت اللہ چ غلامی مالکا، مدینے دا دیدار کرامی مالکا۔ جتھے ساری دنیا نو چین ملدا، دکھڑا سنا ما جا کے اوتھے دلی دا۔ بار بار موقع اے لے آمی مالکا، بار بار موقع اے لے آمی مالکا۔ سانو بیت اللہ چی غلامی مالکا، سانو بیت اللہ چی غلامی مالکا۔ مل کے پڑھ لو سارے جنہ جنہ جانے۔ سانو بیت اللہ چی غلامی مالکا، سانو بیت اللہ چی غلامی مالکا۔ مدینے دا دیدار کرامی مالکا۔ کرنگا طوافیوت بج بج کی، نال پیم زم زم رجی رجی کے۔ سعی صفا مروہ دی کرامی مالکا، سعی صفا مروہ دی کرامی مالکا۔ سانو بیت اللہ چی غلامی مالکا، سانو بیت اللہ چی غلامی مالکا۔ مدینے دا دیدار ہو کے پاک آقا دے میں جد گر جا، دل کردہ روز دے قریب مر جا۔ ہو کے پاک آقا دے میں جد گر جا، دل کردہ روز دے قریب مر جا۔ جنت بقی دے وچ دفنامی مالکا، جنت بقی دے وچ دفنامی مالکا۔ مدینے دا دیدار روز وچ آقا دی تو یار لیٹنی، ابو بکر عمر جرار لیٹنے۔ روزے وچ آقا دے دو یار لیٹنے، ابو بکر عمر جرار لیٹنے۔ ساتھ سانو اونا دا عطامی مالکا، ساتھ سانو اونا دا عطامی مالکا۔ مدینے دا دیدار دولتاں دے نال اوتھے کوئی نہیں جاوندا، او ہو جاوے جنوں اللہ بلامدا۔ دولتاں دے نال اوتھے کوئی نہیں جاوندا، او ہو جاوے جنوں اللہ بلامدا۔ عثمانی تے اے موقع پھر لے آمی مالکا، منیب تے اے موقع پھر لے آمی مالکا۔ سعید تے اے موقع پھر لے آمی مالکا۔ سارے آتے موقع پھر، سارے آتے موقع پھر لے آمی مالکا۔ مدینے دا دیدار کرامی مالکا۔ سانو بیت اللہ چے غلامی مالکا، سانو بیت اللہ چے غلامی مالکا۔ سانو بیت اللہ چے غلامی مالکا۔ مدینے دا دیدار کرامی مالکا۔ دعا کرو اللہ سارے انہوں لے جائے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آپ
امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا میں جڑی بات عدد کر رہے ہیں جوانو ساڑھے آن وچ دیر او دے بخشن وچ دیر او دے بخشن وچ دیر کوئی نہیں کیونکہ جس مالک نے فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم او مالک دے اپنے بندے نال بڑا پیار کرنا والا وے توجہ کرنا غور کرنا ایک اور جوان دا واقعہ تواڈے سامنے رکھنا وا بعد اندر اللہ دے بڑے بڑے ولی بن گئے سن اللہ دے بڑے مقرب بندے بن گئے سن تے پہلے جوانی دے اندر بڑے بڑے چور جوانی دے اندر بڑے بڑے شرابی سن شراب دی عادت پے گئی شراب دی جدے بارے وچ میرے نبی فرماندے نے جڑا بندہ ایک مرتبہ شراب پی لوے 40 دن تک اللہ دی عبادت قبول نہیں کردا 40 دنوں تک اللہ دی دعائی قبول نہیں کردا 40 دنوں تک اللہ اس بندے نو پسند ہی نہیں کردا اے میرے دوستو بھائیو بزرگو ایسی چیز نو پین دی کیڑی لوڑ ہے جدی وجہ تو 40 دنوں لئی اللہ ناراض ہو جائے 40 دنوں بعد اللہ رس جائے تے نبی پاک فرماندے نے جڑا بندہ دنیا تے شراب پیوے تے توبہ نہ کرے بغیر توبہ تے مر گیا قیامت والا دن ہوئے گا اگر انہوں جنت مل بھی گئی اللہ جنت دی شراب نہیں دے گا اللہ جنت دی شراب نہیں دے گا کیونکہ دنیا تے غلیظ شراب جو پیندہ رہے آوے اس وجہ تو شراب تو توبہ کرو اللہ تو ڈر جاؤ نوجوانوں اے جوانے شراب پین والا کسے محفل میں جانا شراب پینی رمضان مبارک دا مہینہ آنا تے روزے نہ رکھنے اس وجہ تو کیونکہ نے شراب پینی تے ادا گزارا نہیں سی ہو سکتا پھر دی شادی ہو گئی بندے دی شادی ہو جائے نا بندہ بدل جاندہ ہے بڑے گناہاں تو توبہ کر لیندہ ہے بڑیاں غلطیاں تو دور ہو جاندہ ہے شادی دے بعد زندگی بدل جاندی ہے مگر اس جوان دی شراب نہ چھٹی اور شراب پین لگ گیا وقت گزر دیاں اللہ نے دے گھر اندر تھی عطا فرمائیے دے گھر اندر بیٹی پیدا ہو گئی تے پتہ ہے نا سیانے تے دنا بندے تشریف فرما جے جدو گھر تھی پیدا ہو جاوے بندہ بڑے بڑے گناہاں تو توبہ کر لیندہ ہے بڑیاں بڑیاں غلطیاں تو توبہ کر لیندہ ہے بڑیاں بڑیاں خطاماں تو توبہ کر لیندہ ہے یار میں تھی والا ہو گیا ماں میرے گھر بیٹی پیدا ہو گئی ہے اگر بندہ کوئی غلطی کرے نا لوگ آندے نے ہونتے تیرے کر تھی پیدا ہو گئی ہے کچھ تے عقل کر کچھ تے خیال کر بندہ سمجھ جاندہ ہے لیکن اے نہ سمجھیا اور شراب پین لگ گیا خدا دا کرنا انجویا 2 سال دی بیٹیوں کے وفات آ گئی جس بیٹی نال بڑا پیار کردہ سی بیٹی نال بڑی محبت کردہ سی 2 سالہ دے بعد بیٹی اللہ نو پیاری ہو گئی ہے ہون بیٹی دا غم برداشت نہیں ہوندا بیٹی دی جدائی برداشت نہیں ہوندی جتھے ایک جناب گلاس پینا اوتھے 2 پین لگ گیا جتھے ایک پیالہ پینا اوتھے 3 پین لگ گیا جدو بھی تی دیاں محبتاں یاد آنیاں تے غم مٹان واسطے شراب سے آندہ پی لینی ایک رات شراب پی کے سو گیا تے خواب آئیے خواب اندر کی دیکھ داوے میدان معاشر لگ گیا ہے اللہ دی عدالت لگ گئی ہے تے میں جا رہے ہوں یہ دے پیچھے کا بہت بڑا استحا لگ گیا اگے دوڑن لگ گیا استحا تو بچن واتے سامنے کا بزرگ ملیا انہوں آندہ میں نے اس استحا تو بچا وہ آندہ میں نہیں بچا سکتا میں تے بڑا کمزور ہوں میں تے بڑا کمزور ہوں اگے چلا جا ہو سکتا ہے کوئی تینوں بچا لوے دوڑ دیاں عجیب مندر ویکھے آوے سامنے ایک نہر آ گئی تے پانی والی نہر نہیں آگ والی نہر تے پریشان ہو گیا جے کھڑا رہا تے اژدہا کھا جائے گا جے چھلانگ مارا تے آگ وچ جاواں گا ہڑکی میں دے تو بچاؤ اچانک ایدی بیٹی آ گئی تے بیٹی درمیان وچ
وچ کھڑی ہو گئی ازدہان آندی خبردار میرا بابا میرے ابو جانی میرے ابو دی عملہ نہ کری میرے بابا نو تکلیف نہ دیوی میرے بابا نو پریشان نہ کری ازدہانو پیچھے ہٹا دیتا ازدہا پیچھے نس گیا تے باپ نے ویکھیا آج میری تھی میرے کام آئی ہے آج میری بیٹی نے مینوں بچایا ہے اس تھی نو سیدھی نہ لایا نالے روئی جاندہ ہے تے نالے بیٹی دے متھے بوسا کری جاندہ ہے تے بیٹی آندی ہے بابا ایک گال کہنی سی جی میری یہ بولنا آندی ابو جی کدو توبہ کرو گے ابو جی کدو اللہ کو معافیاں منگو گے ابو جی اللہ ناراض ہے اللہ تو اڈے نہ ناراض ہے اللہ بڑے غصے اندر ہے او جڑا راستے وچ تسی بزرگ ویکھیا جڑا تانوں بچا نہیں سکیا او تواڈے کمزور نیک عمل سن او نیک عمل اتنے کمزور نے کہ اس ہاتھ بھی تانوں نہیں بچا سکے اگر تسی میں شراب پیندے رہے تے میں بھی رب دی جہنم تو تانوں نہیں بچا سکاں گی ابو جی بس کر دے وہ ابو جی توبہ کر لو ابو جی رب دے قریب ہو جاؤ اللہ کو معافی مانگ لو انج آنکھ کھول گئی تے روئی جاندے گھر وچ شراب دے مٹکے چک کے باہر سٹ دیندے نے مٹکے باہر سٹ گئے تے وضو کیتا مصلی وچھایا آندا یا اللہ وقت آ گیا ہے کہ میں ہن توبہ کر لواں اللہ معافی مانگ لواں اللہ تیرا بن جاواں معزز علماء کرام تشریف فرمانے نام جان دے ہون گے جڑے بعد اندر اللہ دے ولی بن گئے حضرت مالک بن دینار علیہ الرحمہ پھر تابعین کو بھی علم حاصل کیتا پھر بیت اللہ دے اندر آ گئے پھر بڑے بڑے فتوے دیتا کر دے سن بڑے بڑے مسئلے دسیا کر دے سن 4 دنوں دی توبہ نہیں کی تھی مہینے 2 مہینے واسطے توبہ نہیں کی تھی بلکہ جدو چھڑ دیتی شراب تے پھر چھڑ دیتی ہے کیونکہ یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا تینوں دسیا نہیں کسے کملے آوے نہیں ساریاں راتاں سون دیاں تینوں دسیا نہیں کسے کملے آوے نہیں ساریاں راتاں سون دیاں ساری عمر تو پاپ کماندا رہو کچھ راتاں پاپ نو دھون دیاں ساری عمر تو پاپ کماندا رہو کچھ راتاں پاپ نو دھون دیاں ایویں ہس ہس زندگی گزار لئی ایویں ہس ہس زندگی گزار لئی کچھ راتاں ربی اگے رون دیاں ایویں ہس ہس زندگی گزار لئی کچھ راتاں ربی اگے رون دیاں دل سونگے آوانگ مردیاں دے دل سونگے آوانگ مردیاں دے کچھ راتاں اس نو جگان دیاں رحمت دا سمندر وگدائے کر ہمتاں خود نو ڈبان دیاں رحمت دا سمندر وگدائے کر ہمتاں خود نو ڈبان دیاں نبیاں تے شہیداں دیاں صفا بن سن سوچا سوچ کھا وچ کھلون دیاں نبیاں تے شہیداں دیاں صفا بن سن سوچا سوچ کھا وچ کھلون دیاں وچ جنت تے جنت بھی بھول جاسے جدو نبی نال ملاقاتاں ہون گیاں وچ جنت تے جنت بھی بھول جانی جدو نبی نال ملاقاتاں ہون گیاں کیسا منظر جنت وچ ہونا جدو حوراں نغمے گاؤن گیاں اینا اکھیاں دا اودو مول پینا اینا اکھیاں دا اودو مول پینا اینا اکھیاں دا اودو مول پینا جدو رب دا دیدار کران گیاں
اے میرے دوستو بھائیو بزرگو اس رب دے بن جاؤ او دے نہ بنو تے گزارا او دا بننا ہی پینا ہے کیونکہ ثم الیہ ترجعون او دی طرف جو جانا ہے او دی طرف جو لٹایا جانا ہے اس مالک نے فرمایا ہے کیف تکفرون باللہ او میرے بندے کیویں تم میرے نال کفر کر سک رہے ہیں کیویں تم میرے نال بغاوت کر سکنے فکنتم امواتا فاحیاکم جدو تو کچھ بھی نہیں سہتے تینوں پیدا میں کیتا ہے ثم یمیتکم ثم یحییکم تیرا نام و نشان ہی نہیں سی میں رب نے تینوں بنایا زندہ پھر کائنات وچ بھیجیا پھر تینوں جوانی عطا فرمائی نسل عطا فرمائی خاندان عطا فرمائی عزت عطا فرمائی دولت عطا فرمائی پیسہ عطا فرمایا پھر جدو تیرے تے موت آئے گی تو میں رب دے حکم نال آئے گی تے پھر جدو قیامت والے دن اٹھایا جائے گا تے میں رب دے حکم نال اٹھایا جائے گا تے پھر اٹھ کے تو 81 چ نہیں آنا 80 چ نہیں جانا بلکہ ثم الیہ ترجعون تو میری طرف لٹایا اس واسطے میرے دوستو بھائیو بزرگو اللہ تعالیٰ سانو توبہ دی توفیق نصیب فرمائے استغفار دی توفیق نصیب فرمائے اللہ اپنے سامنے رون والا بنائے ہر وقت دی پتھر دل نہ رہا کرو پنجاب